بھائیاں مینوں آکھیا دا سفر پڑیا جے نا منڈی باول پیر تقیر ہوراں کول جتھے تواڈے اس وطن دے ایک بھائی میرے بھائی عامر ایک جملہ دیتا تے مجلس مکمل ہو گئی، اللہ زندگی دراز کرے۔ وہ بھائی آکھیا وہ قصیدہ پڑھنا ہے۔ میں کہا قصیدہ پڑھ تے میں دینا، قصیدہ بندے نوں برداشت نہیں ہوندا، ہو سکے اپنا وطن ایتھے برداشت ہوئے گا۔ ماں چنگی ہووے تے علی دا دس دیئے، افاق نہیں کلو اور مالک سلامت رکھے، سالہ عزاداریاں لے وسدے رہو تاکہ دنیا تک بات پہنچے۔ ماں چنگی ہووے علی دا دس دی، اللہ پتر عطا کیتا ماں خوش، پتر ٹرن لگ پیا ماں ہور خوش، پتر بولن لگ پیا ماں ہور خوش، پتر دا ہاتھ نپ کے دی بیٹا، جملہ بڑا اوکھا جے، بیٹا اگر تو میری نہ مننی لوگا من شریف نہیں مننا۔ کمال پہ چلانا ہے ذرا ہور ودھامی مندل مکمل ہو جائے۔ اگر تو میری نہ مننی لوگا من شریف نہیں مننا، امر کی منانا ہے میرا بیٹا، یہ میری نصیحت بھی ہے، یہ میری وصیت بھی ہے۔ اما منانا کی ہے جڑی گل ماں پتر نہ کیتی ہے، سناواں بھائی ایک دوسرے ال ویکھیا جے جن دل دا مسئلہ ہے جے دا میدا خراب ہے نا، او کھلا ہی دروازہ۔ قصیدہ پہ پڑھدا بیٹی پتر نو بات سمجھے دی ہے پئی ول ول پیر تے دے دی ہے، بیٹی پتر نو بات سمجھے دی ہے پئی ول ول پیر تے دے دی ہے، فرمان رسول غلامی دا کوئی کمی پیر بڑا، فرمان رسول تجھے حیدری، فرمان رسول غلامی دا کوئی کمی پیر بڑھاوی نا، فرمان رسول غلامی دا کوئی کمی پیر بڑھاوی نا، فرمان رسول غلامی دا کوئی کمی پیر بڑھاوی نا، فرمان رسول غلامی دا کوئی کمی پیر بڑھاوی نا۔ سارے زمانے دے مالک نہیں چاہتا، اللہ دی مرضی دے مالک نہیں چاہتا۔ کیا بات ہے یار، کیا بات ہے یار، تاکنال بولو حیدری، پھر بولو حیدری۔ سارے زمانے دے مالک نہیں چاہتا، اللہ دی مرضی دے مالک نہیں چاہتا۔ ہر مشکل دور کرے دے جو مگ سے پل وچ دے دے، اے گل میری بھول جاوی نا کوئی کمی پیر بڑھاوی نا، اے گل میری بھول جاوی نا۔ میرے وطن آلیو واسطہ ہی نہیں دیدا، قابو کے بے میں شیر پڑا، نا دے پھرا میں نہ پڑدا، او سکے اماں اگر تیری نام نہ بڑی دا چاہی دی اصل گلتے، او سکے اماں اگر تیری نام نہ، اگر تیری نام نہ، پھر کیا اسی تے ماں بھیا دی میری وسیعت جے بچڑا تو پھل ویسے بے بار ساما گو در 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 لوے۔ مولانی بابا ہاتھ اچھے حیدری، پھر بولو حیدری میری وسیعت جے بچڑا تو پھل ویسے بے بار ساما گو در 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 لوے۔ کرے ادب گزارا دے گھر دا جیڑا دشمن ہووے حیدر دا، ہاتھ اس دے نال ملاوی نا کوئی کمی